محمد محمد صدا دیونی بابا محمد محمد صدا دیونی محمد محمد جملہ میں تارے واسطے پڑھنا چاہتا محمد محمد صدا دیونی محمد صدا دیونی تے چن چودویں دا ادوں کنے تکنے چن چودویں دا ادوں کنے تکنے چن چودویں دا جدوں زلف سونے ہٹا دیونی محمد محمد صدا دیونی محفل دا میں تو شہد اک ساں بہت وڈا جملہ میری نظر اچ شہر نے بڑا کبوبا کے کہ جنہیں پایا ہو سی آقا تیرے نا دا پٹکا آہا سبحان اللہ تیرے نا دا پٹکا جنہیں پایا ہو سین آقا تیرے نا دا پٹکا جنہیں پایا ہو سین مدنی سزا دیونی دسان آن کنے سزا دیونی محمد محمد سدا دیونی قبر دے جیان در پچھ سن نکیرے قبریاں کی اندر جی پچھ سن نکیرے قبریاں کی اندر جی پچھ سن نکیرے صدا دیونی.